کیا پتا چلدا نہیں پتا چلدا تلکل ایام نداولھا بین الناس دن بدل دے رہندے نے کدی چنگے آ جاندے نے کدی ماڑے آ جاندے نے جسے رشتہ دار تے غربت آ جائے غربت ویکھ کے کنڈ نہ کریا کر غریبی ویکھ کے رشتے توڑ نہ دیا کر اللہ دی قسم میں ایسے لوگاں نو جاننا وا بہن غریب ہوئے تے بہن کولوں کو رشتہ کوئی نہیں لیندا بھرا غریب ہوئے تے غریب بھرا دیاں بیٹی پرا جناب دروازے تے باپ دے دروازے تے بیٹھیاں جوانی گزار دیندیاں نے میں اگ لاواں تیریاں دولتاں نو جنہاں دولتاں دی وجہ کر کے غریب دیاں جوان بچیاں اپنے ماپیاں دے گھر دے اندر بیٹھیاں رہ گئیاں اللہ اکبر نہ دولتاں تے مان کریا کر دولتاں لب جاندیاں نے رشتے نہیں لبیا کر دے پیسے لب جاندے نے رشتے نہیں لبیا کر دے زمیناں لب جاندیاں نے رشتے نہیں لبیا کر دے پھر دوسری گل غریبی امیری میرے رب دے خط دے اندر ہے وہ چاہے تے شاواں تو غدا کر دے وہ چاہے تے غداواں تو شاہ کر دے میں اپنی اکھاں نال مربیاں والیاں نو اڈیاں دے اندر منگ دیاں ویکھیا اے حالات بدل لگیاں پتہ نہیں چلدا نہ نفرت کریا کر رشتیاں تو اللہ میں حضرت یوسف دا واقعہ بیان کروں تو پہلے ایک واقعہ فیصلہ آباد دا بیان کرنا چاہنا وا ساڑھے فیصلہ آباد ایک بندہ اللہ کو اکبر اللہ تعالی نے دولتاں دیتیاں فیصلہ آباد چھڑ کے لاہور شہر دے اندر آ گیا اللہ کام چلدا چلدا عروج تے چلا گیا دولتاں بڑی آ گیاں لکھاں کروڑاں ارباں دا مالک بن گیا رشتہ داراں نو بھول گیا بہناں نو بھول گیا بھراواں نو بھول گیا اللہ انج کر کے اللہ دا کرنا ادھر کاروبار عروج تے پہنچے ادھر نو بلڈ کینسر دی مرض لگ جاندی اللہ یہ جناب بڑے بڑے ڈاکٹر کو اپنی رپورٹاں لے کے گیا ڈاکٹر رپورٹاں ویندے نے تے کہندے نے بس تیری عمر زیادہ تو زیادہ زندگی 5-6 مہینے جی لے جنہ جیا جاندے یہ بڑا پریشان ہویا خدا را توجہ کرنا یہ جناب چلدا ایک دن قاری صاحب کو لایا کہندا قاری صاحب انجن کر کے ڈاکٹر نے مینوں جناب ڈراپ دیتا تو زیادہ 5-6 مہینے جی سکنا زندہ رہ سکنا مینوں کی کرنا چاہیے اللہ بندہ ادو ہی قاری صاحب کو آندا ہے جدوں سارے پاسوں جواب ہو جاندے کدی آ جیا کرو سب تو پہلا رب دے در تے اللہ دے کولوں وی منگ لیا کرو غیراں دے در تے تو جاندے جے رب دے در تے آ کرو قاری صاحب بڑے سمجھدار بندے کہن لگے بزرگو ایک گل تے دسو نا کتنی دیر ہو گئی ہے تانوں اپنے رشتہ داراں نوں ملیا کہندا 6 سال ہو گئے نے میں اپنے برادری والیاں نوں کدی مل کے نہیں ویکھیا اپنے پنڈ کدی جا کے نہیں ویکھیا قاری صاحب کہن لگے انج کرو اللہ تعالی نے تانوں پیسے بڑے دتے نے وہ جب پیسے لے جاؤ تے اپنے پنڈ ٹر جاؤ تواڈے پنڈ دے اندر تواڈے رشتہ داراں دے اندر کوئی غریب جدا مکان کوئی نہیں مکان بڑھا دیو جتے غریب دی بچی دی شادی ہون والی ہے شادی کروا دیو کوئی غریب جناب کاروبار نہیں کر سکدا ماڑا چنگا کاروبار کروا دیو اپنے پیسے غریب رشتہ داراں تے لگا دیو یعنی جناب چلا گیا اپنے پنڈ جا کر کے اپنے پیسے رشتہ داراں تے لگانے شروع کر دیتے اللہ دی قسم مسجد دے اندر ابا وضو بیٹھا تے سچا واقعہ بیان کردا پیا وا اللہ کو اکبر اللہ پیسے لگاندا جاندے کوئی غریب تے دے تعاون کردا جاندے کسے دے مکان دی چھت کوئی نہیں تے چھت پاندا جاندے کسے کولے کاروبار کوئی نہیں تے ماڑا چنگا کاروبار کرواندا جاندے کسے غریب دی شادی ہون والی ہے کسے غریب دی بچی دی شادی ہون والی ہے پیسے خرچ کردا جاندے اینڈ کچھ عرصہ اپنے پنڈ دے اندر آنا واپس آیا دوبارہ آ کے رپورٹاں کرائیاں نے اللہ تعالی نے ساریاں مرضاں ختم کر چھڑیاں نے وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ عادت تو دوسرے رشتہ دار دے پیڑ دے اندر جاندا لقمہ برداشت نہیں کردا اسلام کہندا ہے رشتہ داری دی اہمیت بیان کر دے آگے میں گل مکانا چاہنا حضرت یوسف دے سامنے اینے کر کے سکے برا کر کے کھڑے نے اللہ تے کہندے کی نہیں
ایوکل عزیز مسنا واغلنا الذر وجئنا ببضاعة مزجاة فأوف لنا الكيل وتصدق علينا ان اللہ یجزی المتصدقین۔ این برا حضرت یوسف دے سامنے خط بن کے کھڑے نے، پتہ کوئی نہیں کہ ساڈا ویر سامنے بیٹھا ہے، کہندے نے عزیز مصر اسی بھی تکلیف دے اندر ہاں تے ساڈے بچے بھی تکلیف دے اندر نے، اسی بھی تکلیف دے اندر ہاں تے ساڈے گھر والے بھی تکلیف دے اندر نے، تھوڑا جے پیسے لے کے آئے ہاں غلہ دے دیو، اللہ اکبر وتصدق علینا، اینا پیسیاں دا غلہ دے دیو تے ساڈے تے کو جناب صدقہ خیرات بھی کر دیو۔ مفسرین لکھ دے میں حضرت یوسف نے جو پراواں دی زبان جو جملے سنے نا، نظراں چوک گئیاں تے اکھاں ڈل پیاں، میں کہنا برا برا کدے جڑا برا دا دکھ سن کے روے نا، وہ برا برا کدے جدے برا نو تکلیف ہے تے دے کلیجے تے سٹ نہ لگے، وہ بھائی بھائی کدے جدے برا نو تکلیف ہوئے اللہ کو اکبر برا درد محسوس نہ کرے۔ میں قربان جاواں حضرت یوسف علیہ السلام اینڈ پراواں دی تکلیف سنی نا، اکھاں ڈول پیاں روندے بینے سر جھکیا گئے، اللہ اللہ نالی حضرت یوسف علیہ السلام دے برا کہندے پینے مسانا وآخلنا الذر وجئنا ببضاعة مزجاة فأوف لنا الكيل وتصدق علينا۔ اے گلاں کیتیاں لے عزیز مصر، اے لے لے گلا لے لے تے جناب پیسے لے لے تے سانو گلا دے دے تے کچھ صدقہ بھی دے دے تے نال ایک چٹھی گڈی ہے تے حضرت یوسف علیہ السلام دے سامنے رکھ دتی ہے۔ اللہ اکبر، حضرت یوسف دا دل تے پہلے ہی دکھ چکیا ہے، دل تے چھوٹاں تے پہلے لگ چکیاں نے تے باپ دی چٹھی سامنے گائی نا، مولانا دستار نے او دا ترجمہ کیتا فرماندے نے میں فرزند اسحاق نبی دا تے جس دی شان اچیری او ابراہیم خلیل ربانا تے جات مبارک میری۔ اللہ پڑھ بسم اللہ، اس تو پیچھے تے لکھا سلام تو سانو اے بادشاہ ملک مصر دے تیرا نام نہیں یاد اسانو تے اول یوسف دل بر جانی تے اکھیاں دی روشنائی اے کھیڈن گیا نا واپس آیا تے سانو خبر نہ کائی تے سنے جنگلاں دے وچ بگیاڑا کدا تے ساڈے دل دا جانی تے کرتا اس دا خون دا بھریا ساڈے کول نشانی این نظر چکیاں نے ایک تے بھراواں دا دکھ ہے دوسرا باپے دا دکھ ہے آنسو بغان دے پینے نے کہنا حضرت یوسف کہندے ہونگے مالکا کیڑا بھائی ہے جڑا بھراواں دا دکھ سن کے چپ کر جائے، کیڑا پتر ہے جڑا باپ دا دکھ سن کے چپ کر جائے۔ شاہا اگر اجازت دے میں تے میں رات سارے کھول چھڑا آسمانہ تو اجازت ملیاں نا۔ حضرت یوسف بھراواں مخاطب کر کے کہندے نے کالا خللم تم ما فعلتم بی یوسف، میں نو دسو نا تسی یوسف دل کی سلوک کیتا سی، یہ تو پتہ ہی کوئی نہیں سی۔ ندانی دی حالت دے اندر یوسف نے برا سلوک کرنے والی ہو، اللہ کی معاملہ یوسف والا اور سارے بار بار حضرت یوسف دے چہرے وال ویندے نے تے کہندے نے قالوا انک لانت یوسف، اللہ کیا تو ہی یوسف ہے؟ حضرت یوسف کہندے نے انا یوسف وہذا اخی، میں یوسف تے میرا ویر بنیامین ہے۔ انہاں جدوں حضرت یوسف نو ویکھیا یوسف نو تے بڑیاں شاناں مل گئیاں نے،
بڑا مقام مل گیا اینڈ براواں نے خط بن لے ویر یوسف ساڈے کولوں بڑیاں غلطیاں کھوئیاں اسی تیرے بڑیاں زیادتیاں کیتیاں جوڑے چک دے عباسیاں جانا پیچھے نظر دوڑانا ایک بھرا نے جنہاں نے کدیاں تو اٹھا کے زمین تے غدر تے یوسف نو ماریا ایک بھرا نے جنہاں غدر تے یوسف نو کنویں دندر سٹیا ایک بھرا نے وشروہ بثمن بخس دراہم معدودا جنہاں چند ٹکیاں دی ود سکے بھائی یوسف نو ویچیا ایک بھرا نے جدو غدر تے یوسف نو ویچ دیتا تے کہنے لگے یوسف ایک گل سن لے اسی اینا کافرے والیاں نو تینو ویچ دیتا ہے اگر تو اینا نو دسیا کہ میں نا دا بائیاں اسی تینو قتل کر دے مانگے حضرت یوسف رو پہ تے رو کر کے کہنے رو پرا دی زبان وچو پرا دے بارے قتل دے جملے نہیں چھاڑ دے کیڑا پرا ہے جڑا پرا دی زبان وچو قتل دا جملہ سن کے برداشت کرے اللہ دی قسم قتل کرم تو پہلا پرا اے جملہ سن کے خود قتل ہو جاندہ ہے اے جملے سنن تو پہلا پھرا پہلے ٹوٹ جاندا ہے حضرت یوسف کہندے نے ویرو میں تواڈی گل من لینا کافرے والے نو اپنا رشتہ نہیں دسدا بس ایک خواہش ہے جے پوری کر چھڈو بول یوسف کی کہنا چاہنے حضرت یوسف کہندے نے میرا دل کر دے جام دیواری مینوں سینے نہ لگا لو پتہ نہیں زندگی کے اندر دوبارہ میل ہون گے کہ نہیں پتہ نہیں زندگی کے اندر دوبارہ ملاقاتاں ہون گیاں کہ نہیں دے قدر تے یوسف کلے کلے بھائی نو مل دے پہنے تے کہن دے پہنے او لے او یار گوالے رب دے دے مل لے جان دیواری دے اس ملنے نو یاد کرے سے تے روزے عمرہ ساری تے تساں گھراں وچ خوشیاں گوسن تے اساں نصیب جدائیاں رل کے بین نصیباں والے نال پیاریاں دائیاں تے سر چومے دستاراں چومے تے دندا نیک دعائی اے گھر بار یعقوب نبی دا تے خوش رکھے رب سائی تے ویر ویران دے دردی خون دے تے ویر ویران دیو تینو کنے کہہ دیتا برا شریک ہوندے نے اللہ دی قسم برات تے دردی ہوندے نے برات تے باواں ہویا کردے نے برات تے بندے دا فخر تے مان ہویا کردے نے برات تے بندے دا غرور تے تکبر ہویا کردے نے برات تے بندے دے بازو ہویا کردے نے برات تے بندے دیاں طاقتاں ہویا کردے نے اللہ ویر ویران دے دردی ہوندے تے ویر ویران دیاں باواں اے باپ سیران دے تاجو ویرا تے ماواں ٹھنڈیاں چھاواں تے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرن کنڈ کالی اے ماواں باجی محمد بخشا تے کون کرے رکھوالی تے کپڑا بھٹے تے لائی ترو پا تے دل پٹے کے سسینا اے بھائیاں باجی محمد بخشا تے کی مرنا کی جینا تے شام پئی تے دیگر ویلا پنچی گھرانو آئے او نیوں دے
پھر محمد جنہوں موت لے جائے پھر قبراں تے بہ کے رون دا کی فائدہ پھر پراواں دے ٹر جان دے بعد اللہ دی قسم دیواراں اللہ کے رون دا کی فائدہ جے زندہ رہندیاں رل کے نہیں بیٹھے حضرت یوسف علیہ السلام تے پراواں نے کیڑا ظلم ہے جڑا نہیں کیتا پر آج حضرت یوسف دے سامنے پراخ ہاتھ بن کے کھڑے نے کلی کلی گل حضرت یوسف دے سامنے حضرت یوسف کی کہندے نے لا تسریبا علیکم اليوم یغفر اللہ لکم وهو ارحم الراحمین اللہ اکبر لا پراواں نے حضرت یوسف کو معافی منگی حضرت یوسف کہندے نے جاؤ میں اج تانوں سارے معاف کیتا